پکاریا جائے. اللہ فرماتا ہے ادعو ربکم تضرعا وخفیا. اور بندیو تسی آہستہ آواز دے نال میں رب نو پکارو تاں وی میں تہاڈی سننا. جے تو اپنے دل دے اندر اپنی زبان تو بول کے نہ وی آکھے اپنے دل ہی دل دے اندر میرے نال گلاں کر. میری ذات السمیع ذات ہے. سمیع او ہوندی ہے جیڑی کسی چیز دی محتاج ذات نہ ہوئے. سمیع او ہوندا ہے اللہ. اللہ نے قرآن مقدس دے اندر جتے اپنی صفت بیان فرمائی ہے تے فرمایا السمیع العلیم. اے جی سمجھو کہ سمیع او ہوندا ہے جنوں کسے سبب دی لوڑ نہ ہوئے, جنوں کسے ویلے دی لوڑ نہ ہوئے, جنوں کسے آلے دی لوڑ نہ ہوئے. بغیر کسے آلے تو, بغیر کسے سبب تو, بغیر کسے ٹائم دے اندر, ہر ویلے, ہر جا دے اتے, ہر پردے دے وچوں جیڑا سنن والا ہوئے, او جیڑا دل دے حالات نو ویکھن والا ہوئے, او السمیع ہوندا ہے. اللہ دے پاک پیغمبر سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے دعا کی ہے یا اللہ بارش نازل فرما دے. اپنی قوم نو لے آئے, باہر نکل گئے اپنی بستی دے اندروں. باہر جا کے اللہ دے پاک پیغمبر نے ہاتھ اٹھائے اللہ پاک دے اگے. وہ پیغمبر ہے جس دے بارے اللہ فرماتا ہے کلم اللہ موسیٰ تکلیما. میرا بڑا پیارا پیغمبر موسیٰ کلیم اللہ. موسیٰ کلیم اللہ دا معنی ہے کہ اللہ دے نال گلاں کرن والا. اللہ فرماتا ہے میرا پیارا تے سونا پیغمبر حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام میرے نال گلاں کرن والا موسیٰ. حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اپنی قوم نو لے کے باہر نکل گئے میدان دے اندر. دعا کرنا شروع کی تھی اللہ امطر علینا مطر الرحمہ. اللہ اپنی رحمت دی بارش عطا فرما دے. انہاں لوگاں تے رحم فرما دے. میں موسیٰ دے ہتھاں نو خالی نہ بھیجی. اللہ فرمایا موسیٰ جا میرے پیارے پیغمبر میرے جاؤ جبریل جا میرے موسیٰ پیغمبر نو دس دے تے آکھ دے موسیٰ ایک ایسا بندہ بھی ہے تے تواڈے اندر موجود ہے جیڑا مینوں یاد نہیں کردا. ایک ایسا بندہ موجود ہے جن میرے نال دشمنی وڈی ہوئی ہے. اتوں والی دا تے اپنے آپ نو مسلمان نخواندا ہے. اتوں والی دا تے تواڈے اگے آندا صدقے یا رسول اللہ ماشاءاللہ یا رسول اللہ میری جندری بھی قربان تو مگر اندروں ایمان والا کوئی نہیں. اے میرے موسیٰ پیغمبر اندروں ایمان والا کوئی نہیں. تواڈے منہ تے تانوں تے پتہ کوئی نہیں. تسی تے ایو سمجھ دے ہو کہ وہ بھی مسلمان ہے مگر میں رب کہہ رہا کہ وہ ایسا بندہ ہے جس نے مینوں پہچانیا کوئی نہیں, جس نے میری پہچان نو اپنے دل دے اندر بٹھایا ہی نہیں. وہ ایسا بندہ ہے جس نے میری صفتاں غیراں دے اندر پائیاں. وہ ایسا بندہ ہے جیڑا میرے دشمناں دی لسٹ دے اندر آندا ہے. میرے پاک پیغمبر میں تہاڈی دعا اس وقت تک قبول نہیں کرنی جس وقت تک اس بندے نو اپنے اس مجمع تو باہر نہ کر دو. اللہ موسیٰ علیہ السلام بڑے جلال والے پیغمبر نے, بڑے غصے والے پیغمبر موسیٰ علیہ نبینا علیہ السلام نے موسیٰ علیہ السلام نے آواز لائی ہے او مشرکا او کافرا باہر نکل کے رہ تو مومنہ دے اندر کافر نہیں ٹھہر سکتا. باہر آ جا, باہر نکل جا. اللہ کا حکم ہے. یہ بھی مسئلہ ثابت ہویا کہ موسیٰ علیہ السلام خود پیغمبر نے مگر اس مجمع دے اندر وہ بندہ موجود ہے بلکہ موسیٰ علیہ السلام دے کول کھڑا ہے, موڈے دے نال کھڑا ہوا ہے. اللہ دے پاک پیغمبر نو اپنے کول کھڑے ہوئے بندے دے بارے علم نہیں ہو سکیا مگر اج دا للو مولوی کہندا ہے کہ بادشاہ مرے ہوئے دی قبر تے جاؤ تے او تھلیوں ویکھ لیندا ہے اوتے چڑی آئی ہے یا چڑا آ کے بیٹھا ہے. اللہ فرماندا اموات غیر احیاء. او
او بندیا جیڑا مر جائے او زندہ نہیں ہو سکدا تے جیڑا زندہ ہوے او مریا نہیں ہوندا تے جیڑا مر جائے نہ او سن سکدا ہے نہ ویکھ سکدا ہے نہ کسے دے حال نو جان سکدا ہے کیونکہ وہم لا یشعرون ایک مقام تے اللہ فرماندے انہاں نو ایویں نہیں پتا کہ اسی اٹھائے کدوں جاواں گے بلکہ موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام انہاں دے مجمع دے اندر ہی بل بھی اون والا تے اپنے بوجھیاں ٹھیلیاں کر کے جا رہا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام دے کول کھڑا ہویا ہے بندہ مگر موسیٰ پیغمبر نو پتہ کوئی نہیں چلیا موسیٰ علیہ السلام نے اعلان کیتا ہے ایو اخرج ایھا المشرک او مشرکان نکل جا ساڈے مجمع دے اندروں جس وقت اس بندے نے ویکھیا ہے کہ سارے مومن نے تے کو میں کافر تے مشرک ہاں تے اللہ نے موسیٰ پیغمبر نو دس دیتا ہے تے جے میں نہ نکلیا تے متے موسیٰ پیغمبر نو اللہ میرا نام دس دے وے تے جے پتہ لگ گیا ہے نہ مومناں نو تے میری بوٹی بھی نہیں بچنی جتنا کو مجمع ہے مینوں تے نہ چھڈنا بھی کوئی نہیں او اندروں اندر اس تے اپنے اندر اللہ اپنی زبان تو بول کے بھی نہیں کہہ رہا متے نال دا سن لوے متے میرے ہونٹاں ہلدیاں نو کوئی ویکھ ہی نہ لوے دل دے اندر اپنے رب نو یاد کرنا شروع کیتا ہے دل دے اندر اس نے آکھیا مولا میرے ہاتھ کھڑے نے اج تو بعد میں کسے دے نام دی نظر نیاز بھی نہیں دیاں گا اللہ میں خالص تیری عبادت کراں گا اس نے یاد کرنا اللہ نو شروع کیتا اللہ فرماندا فذکرونی اذکرکم تو مینوں یاد کر تے میں رب تینوں یاد کراں گا اس بندے نے اندروں اندر اپنے رب دے نال گال ملا لئی تے اللہ پاک نے بارش نازل کر دتی بندہ کوئی بھی نہ نکلیا اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام فرماندے نے یا اللہ تو تے اپنے وعدیاں دے خلاف بھی کدے نہیں کیتا تے ربا بندہ بھی کوئی نہیں نکلیا میں موسیٰ نے بڑیاں واجاں ماریاں مگر بندہ کوئی نہیں نکلیا تے بارش بھی نازل ہو گئی ہے بارش بھی آ گئی ہے اللہ معاملہ کی اللہ فرماندے نے موسیٰ بندے دے تے میرے درمیان صلح ہو گئی ہے میریاں تے اودیاں گلاں باتاں ہو گئیاں موسیٰ علیہ السلام فرماندے نے یا اللہ مینوں وکھا تے صحیح او بندہ کیڑا ہے اللہ فرماندے نے نا سونیا میں کسے اپنے بندے دے پردے کدے ظاہر نہیں کیتے میرے درمیان تے او دے درمیان گلاں ہو گئیاں نے میں رب تے اے بھی نہیں چاہتا کہ میرے بندے نو متے کوئی دعا مسلمان کدے میں نہیں نہ مارے چا ہاں یار تیری وجہ تو تے اللہ نے بارش بھی ڈک لئی اے میرے موسیٰ او میرا بندہ ہو گیا تے میں خدا پہلے ہی ہوتا سا فذکرونی اذکرکم اس نے مینوں یاد کیتا ہے تے میں اللہ دا وعدہ ہے جیڑا مینوں یاد کرے میں اس نو یاد کرنا اس واسطے اللہ رب العزت فرماندے اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون او بندیا جے کر میں رب دا تعارف کرنا چاہنا ہے تے میں رب نو پکارنا تیرا کم میں تیری پکار نو ہر ویلے سنن والا تے میں تیرے نیڑے اتنے آ کہ نحنو اقرب الیہ من حبل الورید 27واں پارہ سورہ واقعہ اللہ پاک فرمانا نحنو اقرب الیہ من حبل الورید او بندیا اے جے تیری اشارہ کے اس تو بھی میں نیڑے آتے